جناب سائیں سردار رحمت اللہ علیہ لکھ دے نے کہ کوئی اپنے کولوں بھی دو لفظ رڑا لئے نبی رب دے نہیں سکول پڑھ دے او ازل تو پڑھ کے آنگے علم عالم الغیب عطا کرنا تا منصف نبوت دا پام دے نے تے بابے آدم نے کیڑا سکول پڑھے کلمہ واج پہ امر بجام دے نے پیت لا شریک دے نے ساڑی سمجھ دے بیچ نام دے جناب حضرت بلال دا اذان میں کسا اے سرخی دا عنوان ہے سائیں سردار رحمت اللہ اے دے مصنف نے شروع فجر اذان حضور آمن مسجد نبوی دے درو دیوار شروع فجر اذان حضور آمن مسجد نبوی دے درو دیوار اندر ایک روز سرکار نو دیر ہو ایک روز سرکار نو دیر ہو گئی پیا فکر دل عاشق زار اندر جاتا دلوں بلال حضور سوں گئے جاتا دلوں بلال حضور سوں گئے جملہ بولیا درد پیار اندر الصلاۃ خیر من النوم الصلاۃ خیر من النوم پڑھیا طلب دید سعید سرکار جملہ سونا حضور پسند کیتا جملہ سونا حضور پسند کیتا دیتا حکم بزمیں پیروکار دلوں درد دے نال جو گل نکلے دلوں درد دے نال جو گل نکلے قیمت اس دی ہر بازار اندر جملہ ہے بلال سردار سائیاں اشر تیک بقا سنسار اندر تو سرکارہ کیا ہے اشر تا کون ربے گا جملہ ہے بلال سردار سائیاں اشر تیک بقا سنسار اندر واللہ سمیع العلیم